پارہ سورہ مریم آیت نمبر 96 جو میں تلاوت کرنے دا شرف حاصل کیتا، رب ذوالجلال نے ارشاد فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن ودا، فرمایا بے شک او لوگ جڑے ایمان لے کے آئے، وعملوا الصالحات پھر انہوں نے نیک اعمال کیتے، اپنی زندگی دے اندر اللہ دے بھی فرما بردار رہے، او دے نبی دے بھی فرما بردار رہے، تمام باطل مذاہب نو چھوڑ کے جن نے مدنی محبوب خاتم النبیین دا کلمہ پڑھیا تے ایمان والا ہویا، پھر ایمان والا ہونے تو بعد انہیں اپنی زندگی برائیاں دے سپرد نہ کی تھی، انہیں اپنی زندگی دنیا دیاں مصروفیات دی اندر بسر نہ کی تھی، اس بندے نے اسلام قبول کرنے تو بعد ایمان لے آن تو بعد وعملوا الصالحات رب آندہ ہے جدو صالح اعمال کیتے، نیک اعمال کیتے، پھر رب کائنات نے فرمایا میں انہوں اجر کی عطا کرنا، فرمایا سَيَجْعَلُ لَهُمُ الرَّحْمَنُ وُدًّا، فرمایا انہوں انعام میں اے دینا کہ ان قریب پھر او دی محبت میں لوکاں دے دلاں چ پیدا فرما دینا۔ اے اعزاز کنوں ہے؟ اے اعزاز اللہ انہوں عطا کردہ پیا جڑا ایمان والا ہے اور ایمان لیان تو بعد جدی زندگی نیک اعمال کردیاں گزری ہے، جدیاں راتاں رب نو راضی کردیاں گزریاں نے، جدیاں راتاں رب دی قیام دے اندر گزریاں نے، جدے دن اللہ دی یاد دی اندر گزرے نے، وعملوا الصالحات نیک اعمال کردا رہا ہے، 5 وقت دی نماز پڑھدا رہا ہے، کسے نو تنگ نہیں کیتا، کسے دا حق نہیں کھادا، کسے تے ظلم نہیں کیتا، رب آندہ سَيَجْعَلُ لَهُمُ الرَّحْمَنُ وُدًّا، فرمایا ساریاں دا بھلا کردا رہا ہے، انعام میں اے عطا کرانگا کہ لوکاں دے دلاں دے اندر میں او دی محبت پیدا کر دیاں گا۔ اے انعام اے مرتبہ اللہ رب العزت دنیا تے عطا کردہ ہے، کدے تے؟ دنیا تے۔ اگر وہ بندہ زندہ ہے تو پھر بھی جناب تعلق ہووے نہ ہووے، رابطہ ہووے نہ ہووے، بندہ جاندہ ہووے یا نہ ہووے، لیکن وہ دے دل دے اندر اللہ دے اس نیک بندے دی محبت آٹومیٹکلی آ جاندی ہے۔ کیوں؟ رب آندہ اس بندے نے اپنی زندگی میرے نامے لاتی ہے۔ خالق کائنات نے 16واں سپارہ سورہ مریم دی تلاوت پیا کرنا، رب ذوالجلال نے ارشاد فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن ودا، رب ذوالجلال نے ارشاد فرمایا پھر بندہ ایمان لے آن تو بعد کلمہ پڑھ لین تو بعد جدو نیک اعمال کردہ ہوئے گا، صالح اعمال کردہ ہوئے گا، نافرمانیاں دی اندر زندگی بسر نہیں کرے گا، وہ دی زندگی فرما برداری کردیاں گزر جاوے گی، رب کائنات فرماندہ میں لوکاں دے دلاں دی اندر وہ دی محبت نو اجاگر کر دیواں گا، انہاں دے لوکاں دے دلاں دی اندر وہ دی محبت پیدا ہو جاوے گی۔ قربان جاواں رب کائنات نے مقام تے مرتبہ اپنے نیک تے صالح بندیاں نو عطا فرمایا۔ حضرات توجہ فرمایا جے، رب کائنات نے ایسا مقام تے مرتبہ عطا فرمایا، اے مرتبہ تے مقام عطا کرن دی وجہ کی ہے اس بندے نے ساری دنیا نو ترک کر کے اپنی توجہ اللہ وال کر لئی، اپنی توجہ دا مرکز رب نو بنا لیا۔ اس بندے نے جدو اپنی توجہ دا مرکز رب نو بنایا، رب کائنات نے کائنات والیاں دی توجہ دا مرکز او دی ذات نو بنا دیتا ہے۔
حضرت حرم بن حیان رحمت اللہ تعالی علیہ تفسیر خازن دی اندر بیان کر دینے ایسے آیا مبارکہ دی تفسیر دی اندر فرمایا جدو بندے دے اپنے دل دی اندر دنیا دی محبت ختم ہو جاندی ہے، اے بندے دی توجہ رب وال ہو جاندی ہے، بندے دا دھیان رب وال ہو جاندا ہے، پھر رب کائنات لوکاں دے دلاں دے اندر سارے دے دلاں نو اس بندے وال متوجہ کر کے سارے دا دھیان ادھر کر کے اللہ تبارک و تعالی او دی محبت او لوکاں دے دلاں دے اندر پا دیندا ہے۔ اے پھر صرف تیری تے میری گل نہیں آ، میں تینوں محبوب علیہ السلام دا فرمان سناواں۔ میں بخاری پیا پڑھن لگا، مسلم شریف دی اندر بھی حدیث پاک موجود ہے، ترمذی دی اندر بھی حدیث پاک موجود نے۔ راوی نے میرے محبوب علیہ السلام دے غلام حضرت ابو ہریرہ، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اللہ تبارک و تعالیٰ جدو کسے نال محبت دا ارادہ کردہ ہے، رب جدو کسے نال محبت کردہ ہے، رب کائنات فرماندہ جبریل حکم رب جلیل، رب کائنات فرماندہ جبریل میں فلاں بندے دے نال محبت کرنا وا، اے جبریل تو بھی میرے اس بندے دے نال محبت کریا کر۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا جدو رب کائنات کسے بندے نال پیار کر دے، رب کائنات کسے نال محبت دا ارادہ رکھ دے، جبریل نو فرما دے جبریل میں بھی اس بندے نال پیار کرنا، تو بھی پیار کریا کر۔ فرمایا پھر جبریل اس بندے نال پیار کرنا شروع کر دیندا ہے، پھر جبریل اعلان کر دے آسمان والے سارے فرشتیاں نو، اے فرشتیوں سن لو وہ اللہ بھی اس بندے نال پیار کر دے، میں بھی اس بندے نال پیار کرنا وا، اے آسمان والے ہو تسی بھی اس بندے نال پیار کرو۔ قربان جاواں کنا نیک جناب کنا انعام اس رب کائنات دا۔ فرمایا جڑا بندہ صالح اعمال کردا ایمان لے آن تو بعد اس بندے نو صالح اعمال دا فائدہ اے پہنچدا ہے، فرمایا لوکاں دے دلاں دے اندر او دی محبت پا دینا، پھر رب وی او دے نال محبت کردا ہے، اے جبریل وی او دے نال محبت کردا ہے، رب دے آسمان دے ملائکہ وی او دے نال محبت کردے نے، پھر جبریل دنیا وال توجہ کر کے اعلان کردہ ہے اے لوگو سن لو اے فلاں بندے دے نال پیار کرو، رب بھی پیارو دے نال کردہ ہے، میں جبریل بھی کرنا وا، آسمان دے فرشتے بھی کر دینے، دنیا والیوں تسی بھی او دے نال پیار کرو، اے دنیا والیو تسی بھی او دے نال پیار کرو۔ ان حضرات توجہ فرماؤ، کسی نے داتا علی اجویری نو ویکھیا کوئی نہیں، اے جنہیں بھی اسی بیٹھے ہیں ساڑھے چو کسی نے داتا علی اجویری نو ویکھیا نہیں۔ میرے محبوب علیہ السلام دی ہجرت جو 400 سال بعد دنیا تے آن والی ہستی، آج انہاں دا جناب 1000 سال دنیا تو چلے گئے نے، دنیا تو گیا بھی 1000 سال ہو گیا ہے۔ داتا علی اجویری دے نال ساڑھے چو کسے دی ملاقات نہیں، پیر مہر علی شاہ صاحب دے نال ساڑھے چو کسے دی ملاقات نہیں، خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ دے نال کسے دی ملاقات نہیں، خواجہ غریب نواز رحمت اللہ تعالیٰ علیہ آپ دے نال بھی ساڑھے چو کوئی ملیا کوئی نہیں، لیکن حضرات جدوں بھی جناب انہاں دے عرس آ جان، انہاں دا ذکر چھڑپ میں ساڑھا ایمان تازہ ہو جاندا ہے، اس واسطے کہ انہاں نے ایمان لے آن تو بعد نیک تے صالح اعمال کیتے نے، راتاں جا کے رب نو راضی کر دے رہے، دن پورا رب دی در جناب توحید دا درس دین دے رہے نے، اپنا وقت رب دی یاد دی اندر گزارے آج 1000 سال داتا علی اجویری نو دنیا تو گیا ہو گیا ہے۔ آج بھی تسی جناب لاہور دی اندر جا کے ویکھ لو، اے پچھلے جمعۃ المبارک نو آپ دا عرس گزر چکے آئے، او جناب تسی جا کے ویکھ لو کنیاں رونقاں داتا علی اجویری دی مزار دے اتے نے،
یہ جناب 24 گھنٹے لنگر پیا چلدا ہے، کسے ویلے بھی چلے جاؤ کوئی قرآن پڑھن والا نظر آوے گا، کوئی نفل پڑھن والا نظر آوے گا، کوئی لنگر تقسیم کرنے والا نظر آوے گا، کوئی جناب کھان والا نظر آوے گا، ہر ویلے اتھے رونقاں لگیاں نے۔ میں نہ داتا علی اجویری کسے نو بلان کوئی نہیں گئے، کسے نو بلان کسے نو دعوت نامہ آیا ہوئے داتا علی اجویری نے کیا ہوئے میرے مزار تے آؤ، نہ اج تک کوئی بھی بندہ ثابت نہیں کر سکتا۔ داتا علی اجویری رحمت اللہ تعالی علیہ دے نال تے اج دی جناب کسے دے نال ملاقات بھی ثابت کوئی نہیں۔ 1000 سال ہو گیا دنیا تو گیا بھی جناب انہاں نو بن ویکھے انہاں دی محبت دلاں دی اندر موجود ہے۔ خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ دی محبت دل دی اندر موجود ہے۔ خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ خواجہ غریب نواز دی محبت موجود ہے۔ اے سارے اولیاء کرام جڑے جناب صدیاں ہو گئیاں دنیا تو چلے گئے، انہاں دی محبت ساڑے دل دی اندر کیوں ہے؟ اس واسطے کہ رب کائنات نے فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات، فرمایا وہ بندے جڑے ایمان لیان تو بعد نیک اعمال کر دینے سیجعل لہم الرحمن ودا، فرمایا پھر میں انہاں نو انعام کر دے عطا کرنا کہ لوکاں دے دلاں چ انہاں دی محبت پا دینا۔ اج اسی داتا علی اجویری دے نال آنے آؤ، اج غریب نواز دے لنگر وننے آؤ، خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ دا ذکر کرنے آؤ، خواجہ بختیار کاکی دا ذکر کرنے آؤ۔ اللہ دے جننے بھی اولیاء گزرے نے انہاں دے نال محبت کرنے آؤ، انہاں دے نال عقیدت رکھنے آؤ۔ اے وجہ کی؟ اے وجہ اے وے کہ انہاں رب نو راضی کر کے رب کولوں انعام لے آئے۔ تو پھر کچھ بدبخت ایسے بھی ہے نہیں کہ جڑے آندے نے کہ تسی درباراں تے کیوں جاندے ہو؟ میں نہ اللہ دے بندیا جتھے رب دیاں رحمتاں نازل ہوندیاں ہون تے پھر کدا دل نہیں کردا کہ اس رحمت دے وچ ساڈا بھی غوطہ لگے؟ جتھے رب دیاں رحمتاں دا نزول ہوندا ہوے کدا دل نہیں کردا کہ وہ رحمتاں ساڈی جھولی چ بھی پے جان؟ حضرت داتا علی اجویری رحمت اللہ تعالی علیہ اللہ دا گھر ہے نا، اے مسجد ہے، اس مسجد دے اتے اس مسجد دے اندر بہ کے اسی اللہ دا ذکر کرنے ہاں، اللہ نو یاد کرنے ہاں، او دے نبی دا ذکر کرنے ہاں، تلاوت کرنے ہاں، نوافل پڑھنے ہاں، تے اللہ دیاں رحمتاں دا نزول اللہ دے اس گھر دے اتے ہوندا ہے۔ تے جدو اللہ دیاں رحمتاں دا نزول اللہ دے اس گھر دے اتے ہوندا ہے تے پھر جڑے عبادت کرن والے ہوندے نے، اللہ اللہ کرن والے ہوندے نے، تے پھر کی ہوندا ہے؟ انہاں دے اتے بھی اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا ہے، انہاں دے بھی اللہ دی رحمتاں دا نزول ہوندا ہے۔ تے قربان جاواں جدوں اللہ رب العزت دی رحمتاں دا نزول ہوندا ہووے تے پھر اللہ دی رحمت دا ایک چھٹا بھی پے جائے تے پھر سارے دنیا دے تونے توپ جاندے نے۔ تے داتا علی اجویری داتا جناب حضرت علی بن عثمان حجویری رحمت اللہ تعالی علیہ المعروف گنج بخش سرکار میرے داتا پیا دے دربار تے جا کے اوتھے بھی جناب تسی جا کے ویکھ لو ہر ویلے رونقاں لگیاں نے، کوئی قرآن پاک دی تلاوت پیا کردا ہے، کوئی نفل پیا پڑھدا ہے، کوئی سرکار دیاں نعتاں پیا پڑھدا ہے، کوئی درود و سلام پیا پڑھدا ہے۔ اے ساڈا اے وجدان ہے جتھے اللہ دا ذکر ہوے اتھے اللہ دیاں رحمتاں دا بھی نزول ہوندا ہے۔ پھر جدوں اللہ دی نیک بندیاں دی بارگاہ دی اندر چلے جائیے پھر اللہ دی انہاں نیک بندیاں دا وسیلہ جدوں رب دی بارگاہ دی اندر پا دئیے۔ اے رب کائنات اسی تے گناہگاراں بدکاراں سیاکاراں، اے رب کائنات اسی اس قابل نہیں تینو اس پاک قبر دی اندر لیٹن والے دا واسطہ ہی۔ اور جدو رب دی بارگاہ دی اندر دعا کرنے مولا اس ہستی دے صدقے اے ساڑی تمناواں نو پورا کر دے، اوے انہاں رب نو راضی کیتا ہوندا ہے۔ اس واسطے تے اسی انہاں دے آستانیاں تے جانے ہاں کیونکہ رب کائنات فرماندا ہے سیجعل لہم الرحمن ودا، اے تسی آپ ہی نہیں آئے، رب نے محبت انہاں دی پائی اے پھر آئے ہو۔
اگر داتا دے آستانے تے یا کسے ولی دی آستانے تے جایا کچھ نہیں لبدا تے پوچھو خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ نو. خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ نے سفر کیتا تے سفر کردے کردے داتا علی اجمیری دی آستانے تے آ کے آپ دی جناب قبر انور تے بہ کے جناب آستانے تے حاضر ہو کے محبوب علیہ السلام دے اس آل اولاد دے جناب مزار تے حاضر ہو کے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ نے اتھے جناب 40 دن چلا کیتا. 40 دن چلا کیتا. وہ کمرہ آج بھی حدود دی شکل دی اندر اتھے موجود ہے. داتا علی اجمیری دے مزار تے اتھے جاؤ نا تے حضرت داتا علی اجمیری رحمت اللہ تعالی علیہ دے مزار تو تقریباً 15-20 فٹ تھوڑا جہا ہٹ کے سجے پاسے اتھے جناب حضرت داتا علی اجمیری رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ دی اندر بہ کے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ نے چلا کیتا. اللہ اللہ کیتی, اللہ نو یاد کیتا تے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ گل یہ کہ بندہ مندا ہوئے نا تے لب انہوں جاندہ ہے. نیت خالص ہوئے, ایمان ہوئے, عقیدہ ہوئے تے انہوں لب جاندہ ہے. آنے نا انما الاعمال بالنیات, میرے محبوب علیہ السلام نے فرمایا کہ اعمال دا دار و مدار نیتاں دے ہوتے ہوندہ ہے. تے جدو نیت صادق ہوئے نا تے وہ تو سب کچھ لب جاندہ ہے. تے ایک کہاوت ہے انہوں نے پیر کامل نہیں ہوندہ, یقین کامل ہوندہ ہے. تے جو یقین کامل لے کے جاواں گے نا اللہ دے ولیاں دی بارگاہ دی اندر تے انشاءاللہ دنیا تے بھی بیڑا پار ہو جائے گا, آخرت بھی بیڑا پار ہو جائے گا. تے ایدہ عملی نمونہ جناب خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ 40 دن چلا کٹیا. جڑے بدبخت آخدے سن داتا علی اجمیری تو کچھ نہیں ملدا, اے جناب خواجہ جناب داتا علی اجمیری کچھ دے نہیں سکدے, اللہ دے ولی کچھ دے نہیں سکدے. جدو خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ دا 40 دن دا چلا مکمل ہویا, اینا نوازے گئے خواجہ معین الدین چشتی اجمیری نو بھی کہنا پہ گیا. انہوں نے بھی اعلانیہ تے بابا کے 2 لاکھیا گنج بخشے فیض عالم مظہر نور خدا, اے گنج بخشے فیض عالم مظہر نور خدا. وہ تسی آندے ہوئے تھے کچھ ملدا نہیں, ہونا کیا گنج بخشے فیض عالم مظہر نور خدا, اے ناقصارا پیر کامل کاملارا رہنما. انہیں کیا ہے تو جناب خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا تھوڑا نہیں, چولی پر کے نہیں, گنج بخش فیض عالم. انہیں کیا ہے تو تھوڑا نہیں, اے تے داتا علی اجمیری جناب گنج دے گنج پہ بخش دینے, اے خزانے دے خزانے لوٹان دے پینے, کوئی نہیں مندہ نہ مننے. خواجہ معین الدین چشتی اجمیری فرمان دینے منو تے ملے آئے, مینو کنا ملیا, فرماندے نے گنج بخشے فیض عالم مظہر نور خدا, ناقصارا پیر کامل کاملارا رہنما. اج تمہیں اگر داتا علی اجمیری رحمت اللہ تعالی علیہ دے نال پوری کائنات دی اندر جننے بھی رب دے اولیاء نے انہاں دے آستانیاں تو فیض پانا چاہنا ہے, پھر نیت نو جناب ٹھیک کر لے, اے نیت کامل کر لے, نیت نو صادق کر لے, اے اخلاص پیدا کر لے. اے جدوں بھی رب دے نیک بندیاں دی بارگاہ دی اندر جاویں گا, اوے اوتھے جا کے انہاں دا وسیلہ پا کے رب کولو جو بھی منگے گا رب عطا کر دے گا.
میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ تبارک و تعالی دے نیک بندے اگر رب دے نال کسے گل تے قسم چک لین کسے گل تے قسم چک لین رب کدی انہاں دی او قسم نو موڑدا ہی نہیں فرمایا رب دے سامنے اگر اڑی لا کے بہ جان رب کولو منوانا چان لا اقسمو اے دا معنی اے وے کہ اڑ جان قسم چک لین کہ اللہ ہن اے تینوں کرنا پینا ہے تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ انہاں دی قسم نو موڑدا ہی نہیں اللہ انہاں دی قسم نو نہیں موڑدا اسے واسطے تے علماء بیان کردے نے فرماندے نے اگر علماء دی مجلس دی اندر بیٹھو علماء دے جمع غفیر دی اندر بیٹھو اگر علماء بیٹھے نے انہاں دے کول بیٹھو تے اپنی زبان نو کنٹرول دی اندر کر کے بیٹھو کیونکہ العلماء ورثۃ الانبیاء علماء انبیاء دے علم دے وارث ہوندے نے فرمایا علماء دے کول بوو اپنی زبان نو کنٹرول کر کے بوو اپنی زبان درازی علماء دے سامنے نہ کرو فرمایا اے تے علماء نے جتھے اپنی زباناں کنٹرول کر کے بہنا ہے فرمایا جدو اللہ دے نیک ولی دی بارگاہ دی اندر جاؤ اوتھے زبان تے کنٹرول کرنی ہے فرمایا اپنا دل بھی کنٹرول کر کے بے آجے کیونکہ اس واسطے کہ جڑے اللہ دے ولی نے وہ دلاں دیاں بھی جان لیندے نے وہ دلاں دیاں بھی بجھ لیندے نے حضرت ابو نور بشیر رحمت اللہ تعالی علیہ اللہ دے ولی ہوئے نے سیالکوٹ دے رہن والے سن عالم دین سن انہاں حکایات دی ایک کتاب لکھی وہ دے اندر ایک حکایت درج کی تھی کہ داتا علی اجویری رحمت اللہ تعالی علیہ آپ دے آستانے تے ایک مجذوب چلا گیا ملنگ چلا گیا تے جا کے کہنے لگا کہ داتا علی اجویری میں 10 روپے چاہی دینے کی چاہی دے 10 روپے چاہی دینے پرانی گل ہے 10 روپے چاہی دینے اتھے ایک وہ بھی بندہ ایسی کہ جڑا اس چیز نو نہیں سی مندا کہ اللہ والے کچھ دے نہیں سکتے خشک ہوندے نے نا بندے کہ جڑے انہوں شرک آکھدے نے بدعت آکھدے نے وہ بھی بندہ اتنے کھڑا سی انہیں آکھیا کہ داتا صاحب میں تواڈے کولوں 10 روپیے لینے ہی لینے نے وہ بندہ کھڑا ہو کے ویکھدا رہیا کہ ہن میں ویکھاں انہوں داتا صاحب کیویں اٹھ کے دیندے نے الغرض انہیں بار بار سوال کیتا جدو کافی دیر سوال کردا رہیا نا تو وہ بندہ خود اگے آیا تو اگے آ کے کہنے لگا اوے اللہ دیا بندیا اتھے تو 10 روپیے منگنا پیا وہ تے فوت ہوئے نے قبر دے اندر موجود نے انہاں تینوں کتھے دینے نے تے خبردار اج تو بعد نہ انہاں کولوں منگی اللہ پھڑ میرے کو لے لے اللہ پھڑ میرے کو لے لے تے وہ بھی عشق چ پکا سی وہ بھی عشق چ پکا سی انہیں جدو 10 روپیے دے کولوں رسیو کیتے نہ لے تے 10 روپیے لے کے جیب چ پاندا ہے تے نال داتا سرکار دے مزار وال نظر کر کے آندا ہے یا سرکار قربان جاواں 10 روپیے تواڈے کولوں منگے سن تے دعائے بھی او دے کولوں جے جڑا تواڈا منکر ہے تے اس واسطے جناب ساڈا عقیدہ کہ اللہ والے مدد کر دینے اللہ والے عطا کر دینے لیکن نیت خالص ہونی چاہیے اللہ والے خود نہیں اللہ بھی کدی کسی نو خود دینا ہے سارے نو اللہ دیندا کہ نہیں سارے نو اللہ دیندا ہے صبح تو لے کے شام تک مزدوری کرے مزدوری کر کے شام نو کدی کام تو واپسی آن لگے انہیں کہا یا اللہ مزدوری کیتی دیہڑی دے نہیں اللہ نے سبب بنایا ہے جس جڑا بندہ تینوں کام تے لے کے گیا سی نا شام نو تینوں مزدوری دے گا یہ دا مطلب کی ہویا اصل چ حقیقت جڑی روزی تیرے مقدراں چ رب نے لکھی سی وہ سبب رب نے کوئی بنایا سی دنیا تے اصلی روزی دین والا وہ رب ہی ہے اصلی روزی دین والا وہ رب ہی ہے لیکن دنیا تے اس مالک نے کچھ اسباب بنائے نے کہ انہاں اسباب دے ذریعے وہ رزق تیرے وال پہنچے گا تے ہن اے او اسباب تو کس طریقے دے نال اس اسباب تک پہنچنا ہے یا اس اسباب تک پہنچ کے کیڑے طریقے دے نال حلال طریقے نال روزی حاصل کرنا ہے کہ حرام طریقے دے نال روزی حاصل کرنا ہے اس واسطے اللہ رب العزت نے تینوں دیتی ہے عقل سلیم کی عطا فرمایا ہے عقل عطا کی تھی اس عقل دے نال پھر تو فیصلہ کرے گا کہ اے روزی جڑی میں حاصل کرنا پیا اے طریقہ حرام ہے یا حلال ہے
اگر تے حلال ہوے گی تے بیڑا پار ہو جاوے گا، حرام طریقہ ہوے گا روزی تیو تینوں لب جاوے گی، لیکن جدو طریقہ حرام اپنا کے روزی جدو تو گھر دے اندر لے کے آویں گا وہ تیرے واسطے بھی وبال جان ہوے گی، گھر والیاں واسطے بھی وبال جان ہوے گی۔ المختصر جدو اللہ دے نیک بندیاں دی بارگاہ دے اندر چلے جائیے تے پھر اللہ دے نیک بندیاں دی بارگاہ دے اندر جا کے زبان بھی کنٹرول چ رکھو تے دل بھی کنٹرول چ رکھو، تاکہ اللہ والے جڑے ہوندے نے وہ دل دیاں بجھ لیندے نے، دل دیاں بجھ لیندے نے۔ داتا علی اجویری رحمت اللہ تعالی علیہ آپ دی سیرت دا مطالعہ کرو تو ایک حقائق نظر دے اندر آندی ہے کہ داتا علی اجویری لاہور دے بازار دے اندر گزر دے پے نے تے ایک بندہ راہ بھول گیا، ایک بندہ راہ بھول گیا تے اچانک داتا علی اجویری دے نال ملاقات ہو گئی، کہنے لگا سرکار میں راہ بھول گیا تے تھوڑی جی رہنمائی نہیں کر دے، مینوں سیدھے راہ پا دیو۔ حضرت داتا علی اجویری رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ دی اندر عرض کردہ سرکار میں راہ بھول گیا ہوں، میں راہ بھول گیا، مینوں سیدھے رستے پا دیو۔ حضرت داتا علی اجویری رحمت اللہ تعالی علیہ نے فرمایا اچھا بیلیا پھر اکھاں بند کرتے نوں سیدھے رستے پا دینے ہاں۔ حضرت داتا علی اجویری رحمت اللہ تعالی علیہ آپ دے فرمان دے مطابق اس بندے نے جناب اکھاں بند کیتیاں، تھوڑی دیر اکھاں بند کرن تو بعد داتا علی اجویری نے فرمایا ہاں بیلیا ہن اکھاں کھول دے، تو اپنی منزل تک پہنچ گیا ہے۔ جدو اس بندے نے اکھاں کھولیاں ویندا کی محبوب دا روزہ سامنے پیا نظر آوندا۔ اس بندے نے جدو اکھاں کھولیاں محبوب علیہ السلام دا مدینہ سامنے نظر پہ آوندا ہے۔ حضرت داتا علی اجویری دی بارگاہ دی اندر عرض کیتی سرکار منزل تے اے بھی ٹھیک ہے پر میں کسے ہور رستے دی گل پیا کرنا سا، میں تے اپنے جناب کسے یار بیلی وال جانا سی، میں او دا رستہ بھول گیا، میں اس رستے دی گل پیا کرنا سا۔ حضرت داتا علی اجویری فرماندے نے او بیلیا تو سیدھے رستے دی گل کرنا ہے، وہ ساڈا رستہ تے اے سیدھا ہے جدھر اسی تینوں پا دیتا۔ حضرت داتا علی اجویری رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے ساڈی تے توجہ کسی ہور وال ہے ہی کوئی نہیں، وہ ساڈا تے جناب مرکز و محور، اے ساڈیاں جناب تجلیات دا مرکز و محور، اے ساڈیاں سوچاں دا مرکز و محور ہی وے۔ تے اعلیٰ حضرت عظیم البرکت امام محمد رضا فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ نے تھے داتا علی اجویری دی بڑی کمال دی ترجمانی کی تھی۔ داتا علی اجویری فرماندے نے او بیلیا تو پتہ نہیں کیڑے رستے دی گل پیا کرنا ہے، اے ساڈا تے ایمان تے عقیدہ ہی ہے وے کہ انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام، انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا۔ آپ فرماندے نے بیلیا ساڈا تے توجہ دا مرکز و محور ہی اے وے، سانو تے اے ہی سیدھا رستہ ہوندا ہے تے اسی ایسے ہی رستے تے پا سکنے ہاں۔ حضرت داتا علی اجویری رحمت اللہ تعالی علیہ آپ دی سیرت دا مطالعہ کر کے ویکھو، آپ دی تعلیمات دا مطالعہ کر کے ویکھو تے حضرت داتا علی اجویری رحمت اللہ تعالی علیہ آپ دی لکھی ہوئی کتاب کشف المحجوب یہ تقریباً پوری دنیا چ ہر زبان دی اندر ٹرانسلیٹ ہو چکی ہے، او دا مطالعہ کر کے ویکھو نا تے اولیاء کرام انہاں نے جو دین ساڑھے تک پہنچایا اگر اس کتاب دے متعلق ہی عمل کرنا سے شروع کر دئیے نا تے جنہیں بھی ڈبے پیر نے نا انہاں سارے دا بستر گول ہو جائے۔ جنہاں نے اہل سنت والجماعت انہاں دا بیڑا غرق کیتا ہے اور اپنے غلط نظریات نو ہوا دیندیاں ہویاں بد عقیدگی اینی کو دنیا تے پھیلا دیتی ہے کہ ہر بندہ پیر بن کے اپنے چار مرید لے کے ایک نواں دین بنان دے چکراں دے اندر اے ٹول ٹمکے اے ناچ ڈانس اے سجدے اے جناب مزارات دے طواف
ਧੂਣੀਆਂ ਦੇ ਤਵਾਫ, ਅੱਗਾਂ ਦੇ ਤਵਾਫ, ਇਹ ਜਿੰਨਾ ਕੁਝ ਵੀ ਇਹ ਬਦਕਿਰਦਾਰੀ ਔਰ ਇਹ ਫੀਮ, ਇਹ ਚਰਸ, ਇਹ ਜਨਾਬ ਇਹਨਾਂ ਦੇ ਸੂਟੇ ਜਿੱਥੇ ਜਿੱਥੇ ਵੀ ਲੱਗਦੇ ਨੇ ਪਏ, ਅਗਰ ਦਾਤਾ ਅਲੀ ਅਜਵੇਰੀ ਰਹਿਮਤੁल्लाह ताला अलैह ਦੀ ਕਸ਼ਫੁਲ ਮਹਜੂਬ ਦਾ ਮੁਤਾਲਿਆ ਕਰਕੇ ਵੇਖੋ ਨਾ ਤੇ ਇਹ ਸਾਰਿਆਂ ਦੇ ਸਾਰੇ ਬਿਸਤਰ ਉਸੇ ਵੇਲੇ ਗੋਲ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ। हज़रत दाता अली अजवेरी रहमतुल्लाह ताला अलैह आपने केड़ी शरीयत का दरस दिता। अज जनाब मेरी खुद ऐसी मुलाकात हो रही, अपने पिंड दे भी अंदर वो ऐसे मौजूद ने, पिंड दे अंदर ऐसे अफराद मौजूद ने जड़े आपनों नाम निहाद पीर कहलवांदे ने। तो एक दिन मेरी तो उन्होंने मुलाकात हो गई, नमाज का वक्त सी, तो मैं जनाब आओ नमाज़ पढ़न चलीए। ए जाओ मौलवी तुसी अपनी नमाज़ पढ़ो, साड़ी नमाज तुहाडी नालों वखरी है। अल-अयाज़ बिल्लाह, ਇਹਦਾ मतलब ये वे कि उन्हां दी नमाज वखरी है, असी मौलवियों वाली नमाज नहीं पढ़ते। मैं ना मौलवी केड़ी नमाज पढ़ते ने, मौलवी केड़ी नमाज पढ़ते ने? मौलवी नमाज पढ़ते ने अल्लाह के रसूल वाली, हजूर अला नबीना अलैहिस्सलाम वाली। तो इन्हां दी केड़ी नमाज है कि जिहड़ी हजूर अलैहिस्सलाम के हट के नमाज हो गई। ऐसे बदकिरदार और ऐसे शरीयत दे पापी कि जिन्हों ने शरीयत नूं भी मजाक बनाया, सुन्नते रसूल नूं भी मजाक बनाया और शरीयत नूं भी मजाक बना के दुनिया के सामने तमाशा ला दिता। और हर कोई अहले सुन्नत व जमात उंगलियां उठा रहा है कि ये जनाब सजदे करते ने, ये शिरक करते ने, ये बिदत करते ने। किसी भी मज़ार ते या किसी भी अल्लाह दे वली, सब तो पहले आला हज़रत अज़ीमुल बरकत इमाम मोहम्मद रज़ा फ़ाज़िल बरेलवी रहमतुल्लाह ताला अलैह, अगर आप दे फतावा जात नूं पढ़ के वेखो ना तो आला हज़रत दा फतवा तो इत्थों तक है कि किसी भी कबर ते हाज़री देने से जाओ ना, किसी भी आस्थाने ते, किसी भी मज़ार ते आला हज़रत दा फतवा है कि 1.5 गज उस कबर तो पीछे रह के दुआ करो। तो आला हज़रत ने तो इत्थों तक भी फरमाया कि कबर नूं हथ भी ना लाओ, कबर ते सजदा करना तो हराम, कबर दा तवाफ करना हराम, ये धूनियां दा सजदा करना हराम, उन्हां दे तवाफ करना हराम। फरमाया कबर दे साहिबे मज़ार तो भी 1.5 गज दूर रह के साहिबे मज़ार ते जाके उत्थे दुआ करो। तुसी ते असी अपने आप ते लेबल चिस्मा कर ले ने, ये मुशरक होने दे बड़े लोग ने जिहड़े तुहानूं मुशरक आखदे ने, काफर आखदे ने, जहन्नमी आखदे ने। क्यों? खुदारा कदी भी अहले सुन्नत वल जमात दा ये अकीदा नहीं कि किसी कबर ते जाके सजदा करिए, किसी कबर ते जाके झुक जाइए। झुकना है तो आके रब दी बारगाह च झुको ना, जिथों लभे भी। अल्लाह दे औलिया अता करदे ने, असी उन्हां दियां अतावां दे मुनकर नहीं। साडा ते ये अकीदा है कि अल्लाह रब्बुल इज़्ज़त दी बारगाह दी अंदर जिन्ने भी अल्लाह रब्बुल इज़्ज़त दे बरगुज़ीदा बंदे ने, वो अल्लाह दी बारगाह दी अंदर जिहड़ी दुआ करदे ने रब वो पूरी कर देंदा। साडा ये अकीदा है कि बंदे रब दे दुआ करके ए तकदीर बदल देंदे, लिखी लो कलम वाली तहरीर बदल देंदे। लेकिन मकसद की है कि जो तरीका उलमाए कराम, बुजुर्गान दीन, औलिया कराम ने साढ़े तक पहुँचाया, असी उस तरीके ते चल के जो आस्थानिया ते हाज़री देवांगे तो इंशाअल्लाह उतों आस्थानिया वालियां दा फैज़ सानू ज़रूर मिलेगा। अल्लाह रब्बुल इज़्ज़त दी अजीम बारगाह दी अंदर दुआए कि रब्बे कायनात सानू सही मानिया दी अंदर पक्का और सुच्चा अहले सुन्नत वल जमात इस अकीदे ते कायम और दायम रहन दी तौफीक अता फरमाए और इस अकीदे ते अल्लाह रब्बुल इज़्ज़त सानू मौत अता फरमाए। आमीन बजाहुन।